عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں اے ماں دیاں، تاج دیندیاں نے دعاواں ماں دیاں، تاج دیندیاں نے دعاواں ماں دیاں۔ تے رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا، بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا۔ دنیا داری دے سارے رشتیاں وچ کوئی ساکھ نہیں ماں دے ساکھ ورگا، پتر پاویں زمانے دا گوز ہوئے اور نہیں جے ماں دے پیراں دی خاک ورگا۔ گود ماں دیے درسگاہ پہلی، گود ماں دیے درسگاہ پہلی، ایتھوں زندگی دا نسب لین بڑھدا، ایتھوں داتا خواجہ فرید بڑھ کے دکھی دلاں دے واسطے چین بڑھدا۔ شرم و حیا دی ماں جے ہووے بیکر پھر پتر بھی گوسے سکلین بڑھدا۔ سیدہ طاہرہ خاتون جنت جے ماں ہوئے تے پھر لال بھی سکی حسین بندا۔ دو جاگے اندر جے تو سکھ چاہنا، دو جاگے اندر جے تو سکھ چاہنا ہے، دساں عمل میں کر تو کی لیا کر، تے جس حال اندر ماں ہوئے راضی اسے حال دے وچ تو جی لیا کر۔ اچھا بولنا ماں تو بول بیٹھی، ماں سامنے لبانو سی لیا کر، تے جدو تینو سکون دی لوڑ ہوئے تے پیر ماں دے تو کے پی لیا کر۔ تے ماں دی مہمتا سچائے پیارا سا، ماں دی مہمتا سچائے پیارا سا، اے دے وچ دکھاوے دی بات کوئی نہیں، بعد رب رسول دی ذات نالوں ود ماں دی ذات تو ذات کوئی نہیں۔ جیڑی لنگے ماں دی وچ خدمت ایہو جئی عبادت دی ذات کوئی نہیں۔ جن نے ماپیاں نو صبر دکھی کیتا ہونی حشر جیو دی نجات کوئی نہیں۔ تے حق ماں دا کوئی ادا کردا، حق ماں دا کوئی ادا کردا، تے جویں ماں اولاد تو پال دیے، کتے چور میں چوریاں ونڈ دیے، وہ کتے دیوے مزاراں تے بال دیے، تے کتے سجدے پہ پہ خیر منگ دی، وار صدقے بلاوا نو ٹال دیے۔ اس نہ کوئی نہیں بزمی سانب سکدا، وہ جویں ماں اولاد سنبھال دیے، تے کلا میں نہیں سارا جہان کہندا ہے، کلا میں نہیں سارا جہان کہندا ہے۔ غوث کتب ابدال تے ولی سارے ہر تابعدار انسان کہندا ہے۔ پوچھ جا کے بابا فرید کولوں ایہو گل سخی سلطان کہندا ہے۔ میرے آقا دا ہے فرمان ایہو رب دا پاک قرآن کہندا ہے۔ شان ماں دا جے تو پوچھنا ہے، شان ماں دا جے تو پوچھنا ہے، کسے ماں دے خدمتگار تو پوچھ جا کے حضرت ویس کولو، او با یزید یا غوث سرکار تو پوچھ جا کے پوچھ لے داتا صاحب کولو، یا پھر پاک پتن والے تاجدار تو پوچھ۔ گل مکدی صابرہ مکا دیواں، او شان ماں دا نبی مختار تو پوچھ، کیونکہ کملی والے سونے محبوب رب دے، کملی والے سونے محبوب رب دے، عزت ماں دی کر کے دکھا دیتی، آندی مائی حلیمہ نو ویکھ کے تے کملی والے نے کملی بچھا دیتی۔ یارا عرض کیتی سونیا کون سی ہے جنوں کملی تے تسا جگا دیتی، تے نبی آکھیا میری ماں ہے جے او جدے سینے جو مولا غذا دیتی۔ پتر پاویں زمانے دا ہوئے ابھی، پتر پاویں زمانے دا ہوئے ابھی، ماں پھر بھی پردے کج دیے نا فرمان
تے پاوے گستاخ ہوے او صفت کر کر ماں نہ رجدی تے سیاں کوواں تے پتر نو لگے ٹھیڈا سٹ ماں دے سینے چ وجدی اے صابر عجب میں ماں دا پیار ڈٹھا او کھاندا پتر تے ماں پئی رجدی اے عظمتاں کی سناواں ماں دیاں اے تاج دیندیاں نے دعاواں ماں دیاں اے تاج دیندیاں نے دعاواں ماں دیاں اے تاج دیندیاں نے